الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما جھوم جھوم کے پڑھیے الصلاۃ رسول اللہ وعلا آلک واصحابک یا خیر خلق اللہ تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا جو مینوں موضوع دتا گیا ہے اودے مطابق میں لکھ کے لے آیا تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا تجوریاں وچ ایمال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا اے حاکم وقت مان نہ کر تم عہدیاں دائے حاکم وقت مان نہ کر تم عہدیاں دائے تم تو راقو جلال سجنا صدا نہیں رہنا وچ مال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا اے مال و دولتی اے جاہ منصبی اے تخت شاہی اے مال و دولت اے جاہ منصب اے تخت شاہی نعیم پاتوں دھمال سجنا صدا نہیں رہنا
وچ ایمال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا چھڑا کے ہاتھ اپنی پیاریاں تو وچھڑ نہ پینا چھڑا کے ہاتھ اپنے پیاریاں تو وچھڑ نہ پینا چھڑا کے ہاتھ اپنے پیاریاں تو بچھڑ نہ پینا حسین وقت وصال سجنا صدا نہیں رہنا اور کسے دے اتھروں جے پونج سکنے تے پونجیا کر کے تیرے ہاتھ وچ رومال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا عمل دی خوشبو دے نال دنیا مہک دی رہنی عبداللہ قادری پتر سر اٹھا عمل دی خوشبو دے نال دنیا مہک دی رہنی عمل دی خوشبو دے نال دنیا مہک دی رہنی تے چہرے آدھا جمال سجنا صدا نہیں رہنا زہیر لوٹا دیاں تو پنڈا کیوں بن لیاں نے زہیر لوٹا دیاں تو پنڈا کیوں بن لیاں نے نو میں کاغذ سنبھال سجنا صدا نہیں رہنا تیجوریاں وچ ایمال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر دے کمال سجنا صدا نہیں رہنا شادی سلامت رہے سبحان اللہ چمک دے دمک دے نور بار ضیا پاش روشن روشن تاباں تاباں حسین مکھڑیاں دے نال جلوہ فرما ساداتو پیرانو شاہانو مخادیمو مشائخو علماء خطبائے اہل تسنن بانیان ملی مذہبی سماجی سیاسی شخصیات حضور دے ثنا خانان ائمہ مساجد بزرگوار اہل دل اہل محفل سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام اجدا ایک خوبصورت پروگرام آمینہ دلال نبی پاک کمال رسول بے مثال رسول خوش خصال صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم دیاں عظمتاں عزتاں سنن سنان واسطے ترتیب دیتا گیا ہے اور ادھے نال نال محترم المقام عزت معاب صاحبزادہ والا شان خطیب اہل سنت حضرت قبلہ صاحبزادہ قاری محمد سعید احمد صاحب رضوی دامت فجودہم اور محترم المقام صاحبزادہ والا شان خطیب اہل محبت حضرت قبلہ علامہ غلام مصطفیٰ صاحب رضوی دامت برکاتہم العالیہ انہ دے والد گرامی بلبل قرآن فنا فی اللہ فنا فی الرسول حضرت قبلہ علامہ مولانا
قاری و حافظ اللہ دتا صاحب سیالوی رحمت اللہ تعالی علیہ انہاں دے عرس مبارک دی بھی سالانہ تقریب سعید ہے۔ مینوں صاحبزادہ صاحب نے والدین دے حوالے نال کچھ گلاں پیش کرن دا حکم دیتا ہے۔ انہاں نے فرمایا کہ 1 گھنٹہ ٹائم ہے تے آپاں 55 منٹاں چ انشاءاللہ اپنی حاضری کمپلیٹ کر دینی ہے۔ رضوی صاحب راضی بیٹھے ہو، تھوڑا جہا اور مسکرا کے فرما دیو سبحان اللہ۔ چونکہ میرا موضوع اس طرح دا ہے، میں اپنے آپ وچ ڈوب کے ٹائم اپنا پورا کر جانا ہے، تنگ نہیں میں تانوں کرنا۔ محبت والیاں 2-3 گلاں سن لو۔ سب تو پہلے تے انہاں پنڈ والیاں نوں میں مبارکباد دینا چاہنا، بھئی شاباش، سو کائنڈ آف یو۔ اپنے امام صاحب نال اسی طرح پیار کرید ہے۔ آپ احباب نے حق محبت ادا کیتا ہے۔ خدا بند متعال تواڈی اس کوشش نو اور اس محبت و شفقت نو قبول فرمائے۔ حضرت صاحبزادہ صاحب خوبصورت آواز و انداز نال اس علاقے چ تبلیغ دین اسلام دا فریضہ انجام دے رہے نے۔ خدا بند متعال انہاں دا اور تواڈا جڑا آپس وچ رابطہ ہے، ربط تعلق واسطہ ہے، کنیکشن ہے، اللہ دے وچ نزول برکت فرماؤندا رہے۔ مسکرا کے فرما دیو سبحان اللہ۔ وقت ضائع کیتے بغیر میں آ رہا جی والدین۔ والدن اسم الفائل ثلاثی مجرد دے باب ضرب یضربو وچوں تعلیل کر کے پڑھیا جاندے والد یلیدو ولادتن فہو والدن۔ ولادتن اسی اپنی زبان وچ اردو پنجابی سندھی ہندی وچ جنم لین نو بول دے ہیں، مگر عربک کے دا مطلب ہوندا ہے جنم دینا۔ سو والدن اسم الفائل مطلب مجازی اعتبار نال جنم دین والا۔ سبحان اللہ اونچی آواز۔ والدتن اسم المؤنث جنم دین والی۔ میں قربان جاواں قادری ملنگا ماں باپ دا اس تو اچھا ہور کی مقام ہو سکدا ہے کہ حقیقی معنیاں چ پیدا کرن والا ماں باپ نو مجازی اعتبار نال جنم دین والے فرما رہے ہیں۔ بلکہ میں قرآن وچوں پڑھ رہے ہیں، رب دا مطلب پالن والا۔ ساڈا حقیقی رب کون ہے؟ حقیقی پالن والا کون ہے؟ پروردگار ساڈا کون ہے؟ اللہ۔ مگر انہیں والدین نو بھی مجازی اعتبار نال بچیاں دا رب فرمایا۔ کتھے؟ اللہ دا قرآن سنو، 15واں پارہ سورۃ الاسراء آیا نمبر 23+24۔ مالک فرماندے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ فقضا فعل ماضی واحد مذکر غائب والا سیگا ربو کا مرکب اضافی۔ توجہ نال دھیان نال سنیو ذرا۔ اللہ فرماندا وقضا ربو کا، اے پیارے حبیب تیرے رب نے فیصلہ فرمایا۔ تفسیر مجاہد والے لکھتے ہیں پر ای مقام ادا مانا ہے وآمر ربو کا، پیارے حبیب تواڈے رب نے حکم دیتا۔ حکم کینوں دیتا؟ پورب تو لگ کے پچھم تیکر ساری کائنات دی آدمیت نو حکم کیے۔ اللہ فرماندا اللہ تعبدو الا ایاہ، اور سر چکایو تے صرف اپنے پروردگار حقیقی دے سامنے۔ آہا رضوی ملنگا دا مطلب ہے سر ایتھوں کوئی وڈ دے وے تے پیا وڈ دے وے، مگر اللہ تو علاوہ کسے دے سامنے چکانا نہیں جے۔ اللہ فرماندے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے جنم دین والیاں نال حسن سلوک کرنا جے۔ علامہ صاحبزادہ رضوی صاحب تھانوں کوئی پوچھے کون چلا گیا ہاتھ چھڑا کے، who is father، کون ہوندا ہے باپ؟
مصطفیٰ نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ، لوگو تواڈے واسطے تواڈا بابا جنت دا درمیانی دروازہ ہے۔ بالا گاؤں والیو کدی کدی جایا کرو قبرستان وال جایا کرو، تواڈے پنڈ دا ایک بندہ محمد مجاہد حسین دنیا تو پردہ کر گیا، اللہ درجات بلند فرمائے۔ ہونے ہی خوبصورت نوجوان بچہ میں نے ملایا، لڑکا قبلہ تقریباً 12 13 14 سال دا، تے منڈے نے رو کے کیا آج تواڈے عاشق مجاہد دا سپوتر صدقے تے قربان جاواں کون ہوندا ہے بابا، جدوں چلا جائے پھر پتہ لگ جائے کتنے ویاں دا 100 ہوندا ہے۔ اج ویلا جی اپنے باپ دیاں لتاں گھٹ لو، پیار کر لو، پلاواں لے لو، کل جدوں ابا جی نے قبرستان ڈیرا لا لیا پھر رویا کرو گے تے کیا کرو گے، بابلا تیریاں وَأَصْحَابِكَ يَا حَبِيبَ اللَّهِ۔ گل یاد ہے پتر سلطانی صاحب، گل یاد ہے میں کی کر رہا سا؟ میں کہہ رہا سا باپ نو یاد کریا کرو گے تے رو رو کے کیا کرو گے، بابلا تیریاں جدائیاں مینو ماریا وے، بابلا تیریاں جدائیاں مینو ماریا، آپ میں ڈگنا وا، آپ سنبھلنا وا، آپ میں ڈگنا وا، آپ سنبھلنا وا، کون آنکھ اٹھ میری آنکھ دے اتاریا، بابلا تیریاں جدائیاں مینو ماریا، سکانو بچی گنڈے لگ گئی میری کنڈے، سکانو بچی گنڈے لگ گئی میری کنڈے، جت گئے دکھ بابا پت تیرا ہاریا، بابلا تیریاں جدائیاں مینو ماریا، کون ہوندا ہے باپ؟ امام بہقی شعب الایمان وچ حدیث لے کے آئے، ان عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا قالت جاء رجل الى النبی علیہ الصلاة والسلام معه شیخ فقال من هذا؟ قال یا رسول اللہ هذا ابی، فقال علیہ الصلاة والسلام فلا تمشي امامه ولا تجلس قبله ولا تدعوه باسمه ولا تستصب له او كما قال عليه السلام۔ عائشہ صدیقہ سلام علیہا فرما دیا نے ایک دہاڑے مصطفیٰ جان عالم علیہ السلام دی بارگاہ اقدس دی اندر ایک صحابی آیا، نالو دے بوڑا شخص مصطفیٰ پاک مستفسر ہوئے، فرمایا من ہادا ماں کا تیرے نال کون ہے؟ عرض کیتا آقا جی اے میرے بوڑے بابا جان نے، اے میرے ابو جی نے۔ مصطفیٰ پاک نے فرمایا تو میرا غلام، میں تیرا تے سارے نبیان دا امام، 4 نصیحتاں دا 4 ایڈوائزز، 4 نصیحتاں تینوں کرانگا نال لے جا۔ آقا جی میرا روم روم سماعت بن کے سنے گا۔ تسی فرماؤ، حضور نے پہلی نصیحت کی تھی فلا تمشی امامہ، اپنے باپ دے نال کدرے جا رہا ہوئے خبردار دھیان رکھی تیرا پیر تیرے ابا جی دے پیر دے اگے نہیں ہونا چاہیے دا، ولا تجلس قبل، اور جدوں باپ بیٹا کدھر نشست کرن لگا، جدوں تک تیرے بابا بیٹھ نہ جان بیٹھی نہ، ولا تدعوہ بسمہ، زمانہ جتنا مرضی جدتاں نال ہمکنار ہو جائے، زمانہ جتنا مرضی ماڈرن ہو جائے، کدی اپنے باپ دا نام لے کے نہ سدیں، ولا تستصب لہ، کدی اپنے باپ نو گالی نہ دیویں۔ رضوی صاحب نے کیا کہ جاندیاں جاندیاں ذرا سانو آج دے بچیاں دیاں نا فرمانیاں نو بے نقاب کر کے نصیحت بھی کریو ذرا، ماں دا حق کی باپ دا حق کی، میرے تے تواڈے کریم
کریم کا علیہ الصلوۃ والسلام نے قیامت دیاں نشانیاں دسیاں قبلہ اے تے ساڈی تقدیر ماڑی نا اوے اسی سوال ہی نہیں کر سکدے مولانا صاحب جمعے دی تقریر چ کہندے نے محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں تے پھر رات نو سرما پا کے داڑھی نو تیل لا کے پگڑی سر تے سجا کے کھونڈی پھڑ کے او سی مسجد دے نال باہر جلسے چ خطاب کر کے کہہ رہے ہوندے نے محمد پاک نے فرمایا میرے بعد کوئی نبی آ نہیں سکتا تے بندہ پوچھے مولانا یا جمعے تے جھوٹ بولے آجے یا ہن جھوٹ بول رہے ہو اوتھے تسی کیا سی محمد نو کند پیچھے دا علم نہیں ہن کہندے ہو محمد نے خبر دیتی قیامت آ سکدی ہے میرے تو بعد نبی نہیں آ سنیاں دا عقیدہ اسی رضوی دسنے حضور دے علم دے بارے چ مسلمانہ دا عقیدہ کی ہے میں حدیث پڑھ کے دس بھی دینا ہونا ساڈا عقیدہ ہے وے محمد پاک دیاں با نور اکھاں نو اللہ پاک نے اے معجزہ عطا کیتا ہے رضوی بابا جس طرح مصطفیٰ پاک علیہ السلام دیاں کھلیاں اکھاں اپنے سامنے کسے منظر نو تک لیندیاں نے اسی طرح میرے محبوب دیاں مد بھریاں اکھاں اللہ دی عطا کردہ قوت تے پاور تے اتھارٹی تے کنٹرولبلٹی دی بنیاد تے اور جو کچھ ماضی وچ ہو چکیا او بھی تک لیندیاں نے جو مستقبل چ ہون والا ہے او بھی تک لیندیاں نے تے میں لکھ کے لے کے آیا اینا نینا تو جیند قربان اینا نالی وسے دا جہان تاجدار ختم نبوت او والے سارے چودھری تے سارے نمبردار مولویاں دے سامنے بہا دیتے جے او ساڈے ورگا محمد دی نگری دا ملنگ تے درویش کوئی نہیں بیٹھا جڑا بیٹھا ہے ہاتھ ہی تک چوک کے کہے گا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ میری آنکھاں بند میں نہیں تک رہا جڑا کہہ سکتا ہے کہے گا ہاتھ اٹھا کے ہاتھ اچھے آواز اچھی تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد نینا تو جیندے قربان اینا نالے وسے دا جہان نینا تو جیند قربان اینا نالے وس دا جہان اینا نالے وس دا جہان ماں زاغ کیا قرآن اینا نینا دی بکھری شان تاجدار ختم نبوت ہن تسی کہو گے کہ سانو دس کے جا جڑا تو کیا ہے مصطفیٰ جو کچھ ہو چکی ہے وہ بھی تک دینے جو کچھ ہون والا وہ بھی تک دینے بطور تبرک ایک حدیث پڑھیں گا تے اگے چلاں گا امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشا پوری المعروف بھی امام حاکم رحمت اللہ تعالی علیہ کلمی علمی شاہکار المستدرک الصحیحین دار الکتب العلمیہ بیروت والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلدہ پانچ تندے مانی سر اٹھان گے جلد نمبر 3 صفحہ نمبر 110 حدیث مبارکہ نمبر 4555 ساڈیاں پڑھنیاں ویکھیو تے اپنیاں سننیاں تے غور کریو ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال كنت قائدا عند النبي صلی اللہ علیہ وآلہ وسلم اذ اقبل عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ فلما دنا منه فقال يا عثمان انت تقتل وانت تقرأ سورة البقرة فتقع من دمك على الآية فسيكفيكهم الله وهو السميع العليم وتبعث يوم القيامة أميرا على كل مخذول يغبطك أهل المشرق وأهل المغرب وتشفع في عدد ربيعة ومدر أو كما قال عليه الصلاة والسلام جنہیں بولنا ہے بول دینا ہے جنہیں نہیں بولنا وہ دی مرضی میں والیاں دے پینڈ جے تقریر کرنا آیا تے میں واپس بھائی رستہ بڑا ویران ہے واپس بھی روڈ تے چڑھنا ہے ترجمہ سنیو فیصلہ آپ پہ کریو سچا کون تے جھوٹا کون حضرت عثمان غنی آئے مصطفیٰ پاک نے سامنے بٹھایا متھا جھوم کے فرمایا اے عثمان 5 26 27 سالاں بعد جڑا واقعہ پیش آنا ہے مصطفیٰ نے
پہلے ہی دس دیتا اے عثمان تو اللہ دے رستے چ شہید کیتا جائے گا تے جدوں تیری شہادت دا قصہ پیش آئے گا تیرے سامنے مصحف کریم کھلیا ہوئے گا سورۃ البقرہ دی تلاوت تو کر رہا ہوئے گا تے جدوں تیرے خون دیاں تتیریاں چھٹن گیاں نا سورہ بقرہ دی آیت فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اپنی خوشبو نال مہکان گیاں اور تیرے خون دیاں تتیریاں قرآن پاک دی آیت نو مہکان گیاں تاکہ قیامت دے دن تک جتھے جتھے قرآن کھول کے پڑھے آ جائے عثمان دے خوشبوواں عثمان دی خوشبوے لہو دے نال ماحول مہک دے رہن نالی میرے تے تواڈے صحیح گل ہے اجیو جا نعرہ جوان نے لایا قسم خدا دی سواد آ جاندا ایک باری جوانہ پھر لا نعرہ میں تینوں دسنا جواب کہیں دیندے نے اللہ اکبر یا رسول اللہ یا علی تاجدار ختم نبوت بابا جی تھوڑی کیا بات ہے ہاتھ اچھی آواز اچھی تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تھوڑے کریم آقا علیہ السلام نے شہادت دی خبر بھی دیتی شہادت دے وقت وقوع پذیر ہون والے واقعات بھی قبل از وقت دس دیتے میرے کریم نبی مسکرا کے جبیں بوسی کر کے بولے عثمان پریشان نہ ہوویں میرا سونا رب کتنے بڑے امتحان لیندے اتنے بڑے انعام نال نوازدہ بھی ہے کل قیامت دے دل تو بأسو یوم القیامت امیرن علی کل مخدول ہر مظلوم دا امیر بنا کے تینوں قیامت دے میدان حشر وچ محضور کیتا جاوے گا اے پیارے عثمان یغبطو کا اہل المشرقی و اہل المغربی تیریاں نصیبانو اہل مشرق بھی سلام کرنگے مغرب دے باشندے بھی تیریاں قسمتاں تے غبطاں تے رشک کرنگے وَتَشْفَعُ فِي عَدَدِ رَبِيعَةَ وَمُدَرِ تے تو شفاعت کر کے قبیلہ ربیعہ تے مدر دے افراد دی تعداد دے برابر میرے امتیاں نو جنت جلے کے جائیں گا ایمان نال دسیو ذرا صحابہ تے تابعین گوائیاں دین دے نے مصطفیٰ دی حدیث سن 35 ہجری 18 ذوالحج جمعہ دا دن مغرب دے وقت اللہ جناب عثمان غنی رضی اللہ عنہ دی شہادت دا واقعہ وقوع پذیر ہویا کہتے ہیں حرف با حرف سرکار دی حدیث سچی ہوئی اور جس طرح مصطفیٰ نے فرمایا سی اسی طرح مصحف شریف کھلا ہویا ہے حضرت عثمان نو جدوں بلوائیاں نے ٹارگٹ لی شہید کیتا آپ دے خون دیاں بونداں اسے آیت تے ڈگیاں جڑی آیت مصطفیٰ نے تلاوت کر کے سنائی سی پھر میں نو کہن دیو ساڈا عقیدہ سچا تے کھرا عقیدہ اے زبان محمد دی شان اے زبان محمد دی شان اے دا اعلان رب دا اعلان اے زبان محمد دی شان تاجدار ختم نبوت رلنا چاہے رل سکتا ہے تاجدار ختم نبوت انہیں جو کچھ بھی دسیا ہویا انہیں جو کچھ بھی دسیا ہویا رب دے حکم دی اے ترجمان اے زبان محمد دی شان لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت ایدی ہر گل نو مننا ضروری ایدی ہر گل نو مننا ضروری معتبر ایدہ ہر فرمانے اے زبان محمد دی شان تاجدار ختم نبوت
تاجدار ختم نبوت ایدہ ایک قول بندا حدیث ایدہ ایک قول بندا حدیث دوجا بندا زہیر دوجا بندا زہیر قرآن اے زبان میں صدقے جامع وقت میرا تھوڑا رہ گیا مقررات طے شدہ وقت تے تقریر مک جائے گی اللہ اللہ میرے نبی پاک نے قیامت دیاں نشانیاں دسیاں صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 50 ایک سائل آیا مصطفیٰ کولوں سوال کردہ رہا حضور مد بھرے نین اٹھا کے مسکرا کے واللیل والے کے سوئے ختم نبوت لہرا کے جواب دے رہے انہیں سوال کر دیا ایک عجیب سوال کر دیتا بیٹے محمد پورا وچوان والیو سر اٹھائیو راضی جائیو میرے نال میں اپنے موضوع نال انشاءاللہ انصاف کر کے جاواں گا ہاتھ بن کے کہندے متسا آقا جی قیامت کدوں آئے گے میرے مصطفیٰ پاک دی گل دا مفہوم ہے وے اوے ہر راز تو پردہ اٹھانا منصب نبوت دے خلاف ہوندا ہے اللہ دیاں حکمتاں نے دے وچ کہ میں پکا ٹائم نہ دساں کہ قیامت کدوں آنی ہے سرکار کائنات نے فرمایا واسا اخبروکا قبلہ مفتی صاحب واسا اخبروکا ان اشراتیہا ہاں میں کچھ شرطاں دس دینا کچھ نشانیاں دس دینا قیامت دیاں آقا جی دسو کیڑیاں نشانیاں میرے رسول نے پہلی نشانی دسی فرمایا پچھن والیا قیامت کی سب تو بڑی نشانی یہ ہوئے گی ایزا والا دا دل آما تو ربہا کنیز اپنے مالک نو جنم دے گی کنیز نکرانی اپنے آقا نو جنم دے گی مطلب کی شارحین کہندے نے او بچہ اپنی ماں نو کنیز سمجھے گا نکرانی سمجھے گا اولاداں مالک بن جان گیا ماں باپ نوکر بن جان گے اے میرے نبی نے اشرات ساعہ بیان کی دیا قیامت کی سب تو بڑی نشانی بچہ وڈا ہو کے اس ماں نو کنڈ کرے گا جن 9 مہینے اپنے ٹھڈی چ رکھیا بچہ تگڑا ہو کے اس باپ نو اکھاں دکھائے گا جن اپنے حصے دیاں روٹیاں اپنے گبروں نو کھلا دتیاں میں قربان جاواں اج ویلا جی اپنے ماں باپ نال پیار کر لو کون ہوندا ہے باپ رضوی پتر سر اٹھائی میری انفارمیشن دے مطابق تسی چھوٹے ہی سو جدو تواڈے ابا جی پردہ کر گئے ہائے صدقے جاواں باپ جدو دنیا تو چلا جاندے کتنے ویاں دا سو ہوندا ہے اولاد نو یودو پتہ لگ جائے باپ کتنا بڑا آسرا ہے جس وقت تک باپ سر تے ہوندا ہے بچے نو پتر نام لے کے پکاریا جاندا ہے ابا چلا جائے نابالغ بچے نو لوگ اشارہ کر کے کہندے نے یتیم ہے اے یتیم ہے میرے رسول کائنات علیہ السلام بھی دنیا وچ حالت یتیمی وچ بشکل در یتیم تشریف لے کے آئے یتیماں نال پیار کریا کرو صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 5304 عن سہل رضی اللہ عنہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم انا وکافل الیتیم فی الجنت ہاکذا واشار بالسبابۃ والوسطی وفرج بینہما شیئا او کما قال آقا کریم نے اپنیاں 2 انگلیاں اٹھائیاں درمیان جو تھوڑا فاصلہ رکھیا قبلہ میرے نبی نے رو کے فرمایا لوگو میں اور یتیم نو پالن والا بندہ جنت وچ انج اکٹھے ہوواں گے جویں میں آمنہ دے لال دیاں 2 انگلیاں کٹھیاں نے کسے دے یتیم نل پیار کرے اگر تیرے بچیاں دی اللہ خیر کرے گا تے میں اپنی کتاب ہر سانس عبادت دیکھ صفحے تے لکھے نظر انداز نہ کریں صدا کوئی یتیم
دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاویں محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاویں نظر نو جے بری لگے ادا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی سکینہ سوچ دی ہووے کہ وچ بازار کوفہ دے سکینہ سوچ دی ہووے کہ وچ بازار کوفہ دے کہ شاید وے بھی ہوندی ہے سزا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا یتیماں دی ابن ماجہ دی حدیث مبارکہ نمبر 3679 شامل خطاب کرن لگا قبلہ تہاڈا پیار مینوں یاد رہے گا سوات تے دائیں سویرے اٹھو فجر دی نماز پڑھ کے اے جڑی میں ہن حدیث پڑھن لگا اے اپنے بچیاں نوں بٹھا کے سناؤ تے کام تے جان تو پہلے پہلے محلے دے کسے یتیم بچے دی جیب وچ 500 دا نوٹ پاؤ تے متھا چوم کے کو پتر مینوں اپنا چاچا سمجھی کس شے دی لوڑ ہووے یا تے مینوں دسی ہن سنیو حدیث مبارکہ ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم خیر بیت فی المسلمین بیت فیہ یتیم یحسن الیہ وشر بیت فی المسلمین بیت فیہ یتیم یساء الیہ او کما قال آمینہ دے چن فرماندے نے او جس گھر دے وچ کوئی یتیم رہ رہا ہووے تے اس یتیم نال برا سلوک ہو رہا ہووے میں آمینہ دا لال کہہ رہی ہاں مسلماناں دے گھراں وچوں سب تو پیڑا گھر جے تے جس گھر دے وچ کوئی یتیم پالیا جا رہا ہووے تے او دے دل حسن سلوک کیتا جا رہا ہووے میں ضمانت دیندا مسلماناں دے گھراں چوں خیر والا تے برکت والا گھر جے سنا خان مصطفیٰ نو موسٹ ویلکم مرحبا کہنے پتر ناراض نہ ہوئے ذرا تہاڈا نعرہ بڑا سونا ہے لیکن میرا ٹائم ہو گیا میں کی کراں زنجیر پا بن گیا وقت آؤ جلدی جلدی آخری گلاں پیش کراں تے میں اس حدیث مبارکہ دا ترجمہ اپنی کتاب ہر سانس عبادت دے صفحے تے کیتے صدا رحمتی دے بدلاں دی روے گی چھاں تیرے گھر تے صدا رحمت دے بدلاں دی روے گی چھاں تیرے گھر تے جگہ تو اپنے بیڑے وچ بنا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی کہ اکھاں ہن میناروں میں کتے پتھر نہ ہو جاویں کہانی تو ظہیر احمد سنا کوئی یتیماں دی کون ہوندے نے ماں باپ صاحبزادیاں دی امی جانو ساڈی بہنو اللہ جل شانہ صحت و تندرستی دے نال لمبی زندگی عطا فرمائے میری تقریر دا آخری مرحلہ نہ بابے تو بغیر گزارا نہ اماں تو بغیر گزارا اپنیاں خوشیاں بچیاں دیاں خوشیاں تو وارن والا باپ ہوندا ہے
اپنے حصے دیاں برکیاں اپنی اولاد نو کھلا کے جشن منان والی ماں ہوندی ہے میں قربان جاواں کون ماں امام اجل خاتم الحفاظ امام سیوطی علیہ الرحمہ دی الحاوی للفتاوی دار الکتب العلمیہ بیروت والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود کل جلداں دو جلد نمبر 2 پیج نمبر 221 اتے حدیث لکھی ہوئی ہے انطلق ابن علی جن رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم لو ادرکت والدی او احدہما وانا فی صلاة العشاء قد قرأت فیہا بفاتحة الکتاب تنادی یا محمد علیک الصلاة والسلام لأجبتها لبیک او کما قال علیہ السلام وقت مکی جا رہا میرے نبی نے ایک دہاڑے رو کے فرمایا لوگو میں اپنی ماں دے شکم انور وچ سا کہ میرے بابا مینوں چھوڑ کے داغ مفارقت دے کے چلے گئے میں 6 سال دا ہویا میری اماں مقام ابوات میرے تو ایسیاں جدا ہویاں او دن تے اج دا دن میرے ہتھاں نو میری اماں دے نرم گرم ہتھاں دا لمس دوبارہ میسر نہ آیا او لوگو ماں کون ہوندی ہے اج اگر میری بختاں والی امی جان زندہ ہوندیاں میں محمد مصطفیٰ میں کشور ختم نبوت دا تاج والا نبی میں نماز عشاء اندر سورۃ الفاتحہ دی تلاوت وچ مصروف ہوندا ادھروں میری بختاں والی ماں مینوں یا محمد کہہ کے بلاندیاں ساری دنیا جنوں لبیک یا رسول اللہ کہندی او نبی فرما رہے نے میں اللہ دی پرمیشن دے نال اللہ دی نماز اللہ دی عبادت چھوڑدا توڑدا تے دوڑدا تے جا کے صدقے واری ہو کے کہندا بھاگاں والی اماں حکم فرما تیرا پتر محمد آ گیا اج ویلا ہی اپنی اماں نال پیار کر لے ویلا جدوں گواچ گیا اماں نے جدوں ڈیرے لالے قبرستان اندر پھر یاد آیا کرے گی ماں اج تے آڑو لے آ کے نا آڑو لے آ کے تے پیچھے شاپر کر کے لکو کے لنگنا کدھر اماں دا دھیان نہ پہ جائے اماں کہہ ہی نہ دے وے بچیا 10 کلو آڑو مینوں بھی دے جا اپنی بیوی کو لے کے جانا یاد رکھ جو بیجنا ہی او وڈنا بھی پینا ہی او جمدیاں دے دند گنے ہوندے نے ماما کولوں کا دے لے تو سمجھنا ہے پتہ نہیں ماں نو تیرا شاپر نظر نہیں آیا او ماں نو چنگی طرح نظر آندا ہے صدقے جاواں باپ نو چنگی طرح نظر آندا ہے او ماں جن نے بھانڈے دھو کے لوکاں دے جھوٹے تینوں ڈاکٹر بنا دتا انجینئر بنا دتا او جڑی تیرے ساواں نال سا لیندی رہی اج تو اچا اڑ پیا تینوں ماں بھول گئی یاد آئے گی اماں جدوں اماں چلی گئی تے میں لکھیا جن شک میں چوں جایا سی ہن ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی ہن ماں نہیں لبنی نہیں لبنی نہیں لبنی او دے حصے چ آیا سی ایک پھل کا دوپہرانو او دے حصے چ آیا سی ایک پھل کا دوپہرانو او بھی تینوں کھوایا سی ہن ماں نہیں لبنی ہن ماں نہیں لبنی ہن ماں نہیں لبنی نہیں لبنی نہیں لبنی باپ نہیں لبنا جن ٹرنا سکھایا سی نانا او باپ نہیں لبنا نہیں او باپ نہیں لبنا نانا او باپ نہیں لبنا جن ٹرنا سکھایا سی جن چک
کے کھڈایا سی ہن ماں نہیں لبنی ہن ماں نہیں لبنی ہن ماں نہیں لبنی نہیں لبنی نہیں لبنی نہیں لبنی نہیں لبنی خود لیٹ کے گلے تے ساری رات جنے تینوں سکے تے سوایا سی ہن ماں نہیں لبنی کنج ہے تے او ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے کنج ہے تے او ان پڑھ سی انج ہے تے او ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے انج ہے تے او ان پڑھ سی پتر آباد رہو اللہ تواڈے آواز انداز وچ عزت وچ رونقاں وچ رانائیاں وچ جوانی وچ نزول برکت فرمائے میری زندگی دا سب تو بڑا دکھ انج ہے تے او ان پڑھ سی انج ہے تے او ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے جن جی نہ سکھایا سی ہن ماں نہیں لبنی ہن ماں نہیں لبنی تیرے جے پتھر نو گھڑ گھڑ کے ظہیر احمد جن لال بنایا سی ہن ماں نہیں لبنی نہیں لبنی نہیں لبنی دل تے سٹ لان والی گل کہنا چاہنا چونکہ میری بیٹی دی شادی ہو چکی انہوں بھی اللہ پاک نے بیٹی دیتی تو وہ چھوٹی بچی 5-6 مہینے دی ساڈے گھر آئی ہے تو میں ہن بھی انہوں چکی رکھیا نماز وقت تو میں سوچدا سی میں گل سنا کے آواں گا اولاد مٹھا میوہ مجمع الزوائد دی جلد 8 صفحہ 198 تے حدیث سے آقا فرماندے نے ان لکل شجرۃ ثمرہ و ثمرۃ القلب الولد ہر درخت دا کوئی نہ کوئی پھل ہوندا ہے دل دا میوہ دل دا پھل اولاد ہوندی ہے بھئی اولاداں دی کیا بات ہے ویکھو عورت ہر روپ چ قبلہ شان والی میں تانوں کہنا ہے چاہنا میری گل دا غصہ نہ فرمایو بھئی جس طرح تہاڈی والدہ میری والدہ تہاڈی بیٹی میری بیٹی تہاڈی امی میری امی تہاڈی بھੈਣ میری بھੈਣ جس طرح او بیبیاں نے نا جس نال آپاں نکاح پڑھ کے جنوں ڈولی چ پا کے اپنے گھر لے آنے ہیں او بھی ایک بیبی ہے اج کل تسی ٹک ٹاک تے فیس بک تے ویکھدے ہو جتھے دل کردا ہے بیوی نو تونی لانا شروع کر دیندے نے یاد رکھو بندے کہندے نے حلوا ساڈے نبی دی سنت ہے حلوا ویسے الحلوا اہل علم لوگ بیٹھے نے ہر سویٹ ڈش تے بولیا جاندا ہے وہ ساڈا کلچرل ایک کھانا ہے سوجی دا گھیو پا کے میوے شیوے پا کے بچیاں تیار کردیاں نے اسی اونوں حلوا بولدے ہیں او بھئی سرکار نو حلوا پسند ہے حضور نے مسواک کیتی سنت ہے حلوا سنت ہے یہ ساریاں سنتاں تانوں یاد رہندیاں نے تے بیوی بارے تسی سنت بھول جاندے ہو کہ نبی پاک جدوں بھی اپنی بیوی نال گل کردے سن شفقت نال گل کردے سن بیوی بھی انسان ہے عورت دا ہر روپ نرالا عورت بیوی ہوے سرکار فرماندے نے اذا تزوج العبد فقد استكمل نصف الدين فليتق الله في النصف الباقي حضور فرماندے نے جدوں بندہ مومن شادی کردا ہے اپنا ادھا دین مکمل کر لیندا ہے یعنی ساڈی بیوی ساڈے ویڑے وچ آوندی ہے تے ساڈا ادھا ایمان کمپلیٹ کر دیندی ہے عورت بیوی ہوے ادھے ایمان دی وارث آہا عورت بہن ہوے تے قادری ملنگا اپنے بھراواں دی پگ دی محافظہ ہائے ہائے میں صدقے تے قربان جاواں عورت بیٹی ہوے تے اللہ دی رحمت عورت ماں ہوے تے او دے قدماں چ تھیاں پتراں دی جن مچھاں والے دیوانے
سونیا اے آخری جملے میں تینوں دے کے چلنا ساری زندگی انہاں جملیاں نو کھول دا رہیں گا کھلنے نہیں او میں قربان جاواں او عورت ماں ہوندی ہے عورت دے قدماں چ بچیاں دی جنت ہوندی ہے مگر میرے نبی دیاں 4 دھیاں وچوں چھوٹی تھی بی بی زہرا کریمہ دی شان تے تکے نظر آ او جے دے قدماں چ اللہ نے اونا پتران دی جنت رکھی جڑے سیدہ شباب اہل الجنہ آپ جنتی جواناں دے سردار امام اجل امام الائمہ امام ابن شاہین رحمت اللہ تعالی علیہ دی کتاب مستطاب فضائل و فاطمہ اردن تو پبلش ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے تقریر میری پتر موک گئی منٹ رہ گئے صرف دو تو 1.5 ہوئے گا 2.5 نہیں ہون گے صدقے جمعہ صفحہ نمبر 15 تے موجود ہے مصطفیٰ پاک نے اپنی بیٹی نو فرمایا فاطمہ جی بابا فرمایا فدا کی ابی و امی سلطانی سر اٹھا بچیا اے فاطمہ تیرے تو میری مامی صدقے میرا بابا بھی قربان تے میں لکھے اے سونے نبی دی جان اماں حسین دی حسن دی سونے نبی دی جان اماں حسین دی سونے نبی دی جان اماں حسین دی حیدر دے گھر دی آن اماں حسین دی مرکز عقید تاندا کیڑی خاتون کہندا اے کل جہان اماں حسین دی قادری پتر جتھے بھی ٹکرنا ہے محبت بہت ہی ساری دینا ہے بہت ہی ساری میں ہن تیرے کلو نعرہ نہیں چاہندا وچوں نعرہ چاہنا جے نعرے والے میرے بول لگن تے پھر نعرہ ورنہ میری طرفوں میرا مطالبہ مینوں واپس دے دیو جے سمجھ آن ایس 2 مصریاں دے شعر تے پورا والا نام کر دیو میرے پھر بھی مول نہیں پینا میں لکھے ہے مسلمی نہیں جہان دے ہندو تے سکھ بھی ہاں مسلمی نہیں جہان دے ہندو تے سکھ بھی کہندے بڑی مہان اماں حسین نعرہ تکبیر نعرہ